نوری مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں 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 پیار میرے آقا دا سینے چ ہووے پیار میرے آقا دا سینے چ ہووے جھکیے کرن لئی مدینے چ ہووے جھکیے کرن لئی مدینے چ ہووے بندہ رج رج کے چومے پھیر جالیاں بندہ رج رج کے چومے پھیر جالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں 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 رب بھیج دا درودوں دیاں ڈالیاں اور بیلیا حضور دیاں محفلاں سجایا کر بیلیا حضور دیاں محفلاں سجایا کر دن رات سونے تے درود تو پچایا کر گھر رہن گیاں سدا خوشحالیاں گھر رہن گیاں سدا خوشحالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں اور پاک قرآن دیاں اکراں نوں ویکھ لو پاک قرآن دیاں اکراں نوں ویکھ لو سورتاں نوں ویکھو پاویں ستراں نوں ویکھ لو جیویں آقا دیاں زلفاں نے کالیاں جیویں مدنی دیاں زلفاں نے کالیاں جیویں آقا دیاں مل کے جیویں آقا دیاں زلفاں نے کالیاں جیویں آقا دیاں زلفاں نے کالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں صدقہ نواسیاں دا سد لو مدینے وچ آقا صدقہ نواسیاں دا سد لو مدینے وچ ٹھنڈ پا لواں میں بلدے سینے وچ چما جیوندے جیوندے روزے دیاں جالیاں چما جیوندے جیوندے روزے دیاں جالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں رب بھیج دا درودوں دیاں ڈالیاں